برائے معرفت ظہور حجت خدا، اللہم صلی علی محمد وعال محمد، اللہم کن لولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائی فی حاضر ساعت وفی کل ساعت ولیم وحافظ وقاعد وناصر مدلیل وائن حتی تسکنہ ورزقہ طوعاً وتمتعہ فیہا طویلا، یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد، اللہم انی اسألک باسمک یا اللہ یا محمد یا علی یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب والابصار، ثبت قلوبنا علی دینک بحق دم المظلوم کربلا. میرے اللہ، بانیان مجلس دے تمام قبول فرما، بہتر دی ماتمدار سین اکیلہ آل محمد، کربلا دی شیر دل خاتون مفسرہ قرآن بی بی اپنی بارگاہ اچ قبول فرماوے، پاک حسین دی پاک اما اپنی بارگاہ اچ قبول فرماوے، میرے بھائی علی نقی شان مالک کائنات دے وکھرے بخت عطا فرماوے، اس گھر دے جتنے بھی مرحومین اس دنیا فانی تو ٹر گئے، مالک اللہ تمام دے درجات بلند ہو گئے، چاچی مادی شاہ دے چاچی محمد رضا شاہ دے درجات بلند ہو گئے، میرے اللہ جتنے بھی مومنین مومنات حج و زیارت دی تمنا رکھ دن پوری فرما، میں حقیر گناہگار دی چند منٹ دی ڈیوٹی عبادت دے شمار فرما، بارہویں آقا امام اللہ سر بقیت اللہ العظم دا جل ظہور فرما، رب صلی علی محمد و آل محمد و جل فرج قیم آل محمد، مل کے صلوات خاندان طیب کو، اجازت سے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ للمتقین، واو جنت للمؤمنین، الصلاة والسلام السلام علی سید العرب والا جمکی المدنی القیل فی شانہ و ما ارسلنا کا الی رحمت لمین برعظمت مصطفیٰ، آنکھ بند کر کے صلوات سیدت الجلیلت اللہ مخدومت مغمومت المعیومت آل حق مراز ابیہا زیدت النساء اللہ لمین کر چھوڑ منا دی شہر دے وچ پاک سیدہ تڑی عبادت قبول فرمائیں، عربیاں کر چھوڑ منا دی شہر دے وچ تے بشیر کیتا اعلان آدب تے کرو بند بازار مدینے دے
جیئے فاتحہ. میں صدقے جاواں جی میں بسم اللہ کراں شہید ماں حسین دی وڈے رنگ لاوے. میں لکھوار پڑھدا نہ میں پڑھدیا تھکنا ہے نہ تے سندیا تھکنا ہے. وہ بھی نہیں تھکی جڑی برا دا مشن زندہ کر رہی جڑی شام دی درو دیوار تے حسین زندہ باد نقش کر رہی ہے. دشمن دی دار لمارا دی چھت تے حسینیت دا پرچم لہرائی ہے. ایک خوبصورت جیا بند بزرگاں دا لکھا ہے بند میں تہاڈی نظر کردا چایا اللہ نشان مدینے وچ تے بشیر کتے لانے آدم دے کرو بند بازار مدینے دے آئی بیٹھیے فاتحہ. او جملہ بھائی جان وین کی تیس گلبان چاک کیتی ودے سارے مٹھیاں آپ زیب جملے تے غور کرنا ہر درد ویندے حقل مار کے آندے اگے چھتری شہر عبور کیتے تے چاندنی دی مہمانے کیڑا بندے جڑا دے ہائے نہیں میں کردہ وین کر کے آدے آئیے ملن اپنی پتری جی کو اصلی وطن تا شام. میں صدقے جا میں لکھ وار پڑھدا بابا جی آدھا پیا چایا لام نشان مدینے وچ تے بشیر کتے لانے آدھو دے کرو بند بازار مدینے دے آئی بیٹھیے فاتحہ شام آدھے اگے چھتری شہر پور کتے تے چاندنی دی مہمان آئیے ملن اپنی آئے. میں صدقے جاواں بدری جی کو اصلی وطن تا. ایک بند ہور بابا جی میں تہاڈی نظر کرنا ہے حسین دی پاک ماں تہاڈی مکان قبول فرماوے. بڑی روحانیت مجلس وچ بڑی قبولیت مجلس وچ سارا دی ملک دے شباز پڑسن اعظم بادشاہ دے نظر کردیاں ایک جملہ جو ساڈا لسٹ وچ نہ ہو جاوے بزرگ ذاکراں دی برسی ہے انہاں دی دعا بھی حاصل ہو جاوے. اوکھا جملہ بھائی جان کروڑا سلام ہوئے قبلہ من بخش بھٹی مرحوم تے انہاں دی قبراں تے رحمتاں دا نزول ہوئے. جڈا اجڑ کے بکیے والائیے تے گل لگیے زینب ماں دے آدی اماں میں عرب دے کول بازار ڈٹے پتر پاس دے آدھی ایک سال برابر موال میں دے رہ گئے محتاج دینا دے رہیاں بول دینال شرابی دے چوراسی بچا کیولی ترونجا معاملہ چترے معامل بچا کیولی نانے دی نبوت بچا کے ولی بابے دی ولایت بچا کے ولی ماں دی عصمت بچا کے ولی میں کیوں نہ کام بناواں نال گئی آئی بغیر بناواں دے ولی. بسم
بسم اللہ کرم جی میں لکھوارا دا نانے دی نبوت بچا کے ولی ماں دی عصمت بچا کے ولی بابے دی ولایت بچا کے ولی نال بیراواں تے گئی آئی بغیر بیراواں تے ولی آدھی سجا تو بیٹا بواری بچڑا باقر دلک ہوئی مینو جا دکھائیں جلے سجاد او میرا کائن کچھ نہ کہنا سجاد میڈا سونا بچڑا میڈا مامل با میڈا اٹھ با میں بچڑے نو رواں سیدے میں تیری دعا لینی ہے علی دی دھی اکبر دی اذان علی جا تے ہی میں بیٹھی ہے جویں نمازی تشہد وچ پاندا ہے پائی ودھا کے کربلا لے پاسے منہ کر کے آ دیا آیا میرے نانے دیا شکل لا آیا میں اکبر بچڑا میں 18 سال تین مرکے چ پلیندی رہی ہوں نانے دی مزار تے آ کھڑی سید برا نانے دی مزار ہاں اللہ کیا دیا نانا قبر تو پہرا دی اجڑ کے والائی آ دیا نانا میں بابے دی ہر شے لٹائیا تیری ہر شے بچائیا یو جا بین لی دی دی کی تے آسمان جھٹا کیوں نہیں زمین ختم کیوں نہ ہوئی علی دی دھی وین کر کے دیا نانا غازی دے بعد تیری امت اتنا جگایا ہے مینوں دسدا کچھ نہیں مدینے دی وستی عورت ہے جڑی جلدی نال آئی ہے علی دی دھی دے قدماں دا بوسہ لے کے آدی ہے علی دی دھی شکر ہے تیری قید چھٹ پئی ہے بی بی آدی ہے نانوا قید تا چھٹ دی ہے کئی میل میں ٹردی رہیاں تے آدی رہیاں